علیہ السلام 12 ربیع الاول دا دن مصطفیٰ دنیا تو چلے گئے. حضرت ابو بکر آنسو بہارے نے رو رو کے اپنے محبوب نو یاد کر رہے نے. میرے ابیرا نبی پاک علیہ السلام تو بعد خلیفہ اول 2 سال تے کچھ مہینے ابو بکر صدیق دی خلافت رہی ہے نا. میرے ابیرا آخری کریاں آ گئیاں تے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا 22 جماعت ثانی ایسے مہینے دے اندر ابو بکر صدیق جڑے نے بیمار تے آخری کڑیاں زندگی دیاں آ گئیاں نے. نوجوانوں اے او پیغام جڑا ہر انسان نو آ کے رہنا میں بڑا ادنا چھوٹا بڑا ہر انسان نو موت دا پیغام آ کے رہنا میں. بڑے بڑے راجیانو موت نے نہ چھوڑیا جدے اتے دل آیا اوہ پھول توڑیا. ہرے برے باغ گئی ہو گئے ویرانے ہوئے بندے آ جہان اتے کرینا گمانے ہوئے. آخری کریاں تے امیاں شادیاں اکھیاں برس جاندیاں نے. سیدہ کائنات رو رہیاں نے کہ میرے باپے دا آخری بیلاوے تے کر دے اندر ایک کفن دے پیسے بھی کوئی نہیں تے چادر بھی کوئی نہیں. وقت دا حکمران جا رہے ہیں کر دے اندر چادر کوئی نہیں کفن بھی کوئی نہیں پیسے بھی کوئی نہیں. نوجوانوں اللہ دی قسم جنہاں دا ایمان اللہ نے جنہاں دا ایمان ساڑھے واسطے نمونہ بنایا وے. حضرات اساسی دسنے ابو بکر صدیق ہوئے جنہوں میرے آقا نے زندگی اندر 52 دفعہ آکھیا ابو بکر فی الجنہ. نوجوانوں اپنے دل دے اندر محبت پیدا کر ابو بکر صدیق دی. غیران دی کچھ ہم سے سنا ہوتا کچھ ہم سے کہا ہوتا غیروں سے سنا تو نے غیروں سے کہا تو نے اور دنیا تے بھی ذلیل ہوئے گا آخرت دے اندر بھی ذلیل ہوئے گا. اور جڑا ابو بکر دے امام تے شک کر داوے اور نوجوانوں کوئی فائدہ نہیں جے ساڈیاں اینا زندگیاں دیاں جدا اسی اپنی زندگی دے اندر نبی دے صحابی خلیفہ اول دا اسی خلیفہ اول ابو بکر صدیق دے امام تے اسی پیرا نہیں دے سکدے. کی فائدہ ساڈی جوانی دا. ابو بکر دنیا تے بھی عظیم شخص ہے نبیاں انبیاء تو بعد سب تو اعلیٰ شخص ابو بکر صدیق. ساڈے اندر اتنی جرت ساڈے اندر اتنا ایمان تے غیرت ہونی چاہیے. اور جڑا ابو بکر دے امام تے شک کرے نا اس ظالم دی گردن او دی زبان کٹ دینی چاہیے. جڑا ابو بکر دی صداقت ایمان نہیں رکھدا آخری کڑیاں نے تے ابو بکر صدیق دنیا تو جا رہے نے. میرے ابیرا اللہ پاک نے ابو بکر نال ایسا نبی پاک دا جوڑ جوڑے آوے ساری زندگی اندر نہ دنیا تے نہ آخرت اندر نبی پاک تو جدا ابو بکر نو کوئی کر سکدا نہیں کر سکدا. میرے ابیرا ایک کون ابو بکر صدیق نے رضی اللہ تعالی عنہ آخری کڑیاں آئیاں آخری ویلا زندگی دے اندر آیا وے. حضرات نبی پاک علیہ السلام دا اے او جانی سارے اور جدے امام تے بھائی ایمان کالے دل والا شک کر دائے. نوجوانوں اپنے اندر جرت پیدا کر کوئی نبی پاک دے اس صحابی دے بارے اپنی زبان درادی کرے. 100 سالہ گدر دی زندگی نالو شیر دا ایک دن بہتر ہوندہ دے او دی زبان کٹ دے ہو. جڑا ابو بکر دے خلاف بکواس کر دائے ابو بکر نو نبی پاک تو جدا کر دائے. قیامت والے دن اللہ تعالیٰ نے ابو بکر صدیق دے بارے کہنا کہ ابو بکر جاتے نو میں بغیر حساب دے جنت دا داخلہ عطا کر دیتا ہے. کون ابو بکر
نال دے نال جوڑ دیتی ہے. اے میرے نبی دا آخری ویلا آیا, سرحانے سیدہ امی عائشہ بیٹھیاں ہوئیاں نے. ابو بکر دا آخری ویلا آیا, سرحانے سیدہ امی عائشہ بیٹھیاں ہوئیاں نے. نبی پاک نو اپنی زندگی اندر 14 دن پہلا بخار ہویا. ابو بکر نو زندگی اندر 14 دن پہلا بخار ہویا. نبی پاک نے اپنی زندگی اندر آخری کڑیاں دے اندر 5 دن پہلا نمازاں پڑھانیاں چھڑ دیتیاں. ابو بکر نے 5 دن پہلا نمازاں پڑھانیاں چھڑ دیتیاں. میرے نبی نے آخری نماز مغرب دی پڑھائی ہے. ابو بکر نے آخری نماز مغرب دی پڑھائی ہے. میرے نبی دا شہزادہ, میرے نبی دا نواسا حسین شہید ہویا کربلا دے اندر. ابو بکر صدیق دا نواسا عبداللہ بن زبیر شہید ہویا. حسین نو شہید کرنے والے کوفی سن. حضرت عبداللہ بن زبیر نو شہید کرنے والے شامی سن. میرے نبی دے نواسے نو خلافت دی وجہ تو شہید کیتا گیا. ابو بکر صدیق دے نواسے نو خلافت دی وجہ تو شہید کیتا گیا. میرے نبی دی بیٹی سیدہ زینب تے ظلم ہویا. صدیق دی بیٹی اسمان تے ظلم ہویا. میرے نبی نے زندگی دے اندر موت تو پہلا 2 سال پہلے زہر دیتا گیا. ابو بکر نو 2 سال زندگی اندر آخری ایام اندر 2 سال پہلا زہر دیتا گیا. میرے نبی نو زہر ایک یہودی خاتون نے دیتا. ابو بکر نو زہر ایک یہودی خاتون نے دیتا. میرے آقا علیہ السلام دے 2 دماد عشرات مبشرہ, صدیق دے 2 دماد عشرات مبشرہ. میرے نبی نے اپنی زندگی دے اندر مسلح دا وارث اونوں بنایا جدا حق سی. ابو بکر نے زندگی اندر مسلح دا وارث اونوں بنایا جدا حق سی. میرے نبی علیہ السلام نے آخری ویلے مسواک نو پسند کیتا. ابو بکر نے آخری ویلے مسواک نو پسند کیتا. امی عائشہ نے میرے نبی نو مسواک چتھ کے دیتی ہے. ابو بکر نو آخری ویلے میرے امی عائشہ نے مسواک چتھ کے دیتی ہے. میرے نبی دنیا تو گئے نے دن سوموار دائے. ابو بکر دنیا تو گئے دن سوموار دائے. اور سار ابو بکر دائے گود امی عائشہ دیے, سار مصطفیٰ دائے گود امی عائشہ دیے. اور جس چادر دے اندر میرے نبی نو قبر دے اندر دفن کیتا گیا, اسے چادر نو میرے صدیق دے اوپر دیتا گیا. جس چار پائی تے میرے مصطفیٰ دے سونے بدن نو لے کے جایا گیا, اسے چار پائی تے ابو بکر صدیق دے جسم اطہر نو لجایا گیا. کل قیامت دا دن ہوئے گا, اوزے کوثر تے جتھے مصطفیٰ ہونگے اوتے ابو بکر صدیق ہونگے. اللہ قیامت والے دن کہے گا اور رافضی بے ایمان اور ظالم کمینہ ابو بکر دے امام تے شک کرے, رب کعبہ دی قسم ہے کل قیامت دا دن ہوئے گا, نفس و نفسی دا عالم ہوئے گا. ہر طرف نبی بھی پریشان نظر آنگے تے اللہ تے پیغمبر سجدے اندر پہ جانگے رب امتی تے میرے اللہ کہنگے ارفع راسکا, اپنا سونیا سر چک لے, دس میں کی کرنا. فرمایا میری امت نو معاف کر دے. اللہ تے پیغمبر کہنگے اللہ حساب شروع کر لے. اے سوانے سے تے سورج پہنچ گیا ہے تے میرے نبی پیچھے مڑ کے بیکھنگے ابو بکر دا بازو پکڑ کے نبی پاک اگے کر دینگے. میرا بادشاہ کہے گا, میرا رحمان تے رحیم کہے گا سونیا تسا اونوں اگے کیتا پہلا حساب لین واسطے جدا میں حساب لینا ہی نہیں. ابو بکر بغیر حساب تے جنت اندر جائے گا. حوضے کوثر تے ابو بکر ہوئے گا جنت اندر. جتھے میرے مصطفیٰ ہونگے اوتھے ابو بکر صدیق ہوئے گا. جتے دل اندر ابو بکر دا
پیار نہیں، جدے دل اندر ابو بکر دی چاہت نہیں، الفت نہیں، اللہ ذوالجلال دی قسم ہے باپ وضو منبر تے کھڑا ماں اللہ پاک دنیا تے بھی ذلیل کر دے گا، آخرت اندر بھی اللہ دی قسم و ذلیل ہو کے رہے گا۔ ابو بکر نے تن من اپنی جان نبی پاک تو قربان کر دی تھی ہے۔ میرے نبی نے چندے دا اعلان کی تھا، عمر بھی مال لے کے آئے تے ابو بکر سارا مال چھوٹی جی کتھلی میرے مصطفیٰ دے قدم اندر آقا فرماندے نے عمر کی لے آیا سونے آتا دا آکھیا سی کار چھٹم دا نہیں سی آکھیا ایک سوئی جڑی میں کپڑے سلائی کر لینا سا۔ اللہ دے پیغمبر جدو منادی کرن والے نے اعلان کیتا میں سوئی بھی لبدا لبدا لے آکے بڑے قدماں دے اندر رکھ دیتی ہے کار میں اللہ دے اُتے رسول دی محبت چھڑ کے آیا۔ ایسے عظیم شخص دے امام تے شک کرے ظالمہ کل قیامت دا دن ہوئے گا، اے ہاتھ ابو بکر دا ہوئے گا تے گلے نہ ظالمان دے ہو منگے جنہ زندگی اندر ابو بکر دے امام تے شک کیتا۔ اللہ دی قسم ابو بکر ساڑے دل دے اندر بس دے نے خلیفہ اول ابو بکر نے اے زندگی رہی تے ابو بکر دی شان دے ترانے اسی کاندے روانگے اے ممبر و محراب تے ابو بکر دا ذکر کرتے روانگے زندہ روانگے ابو بکر دی شام دا ترانہ گاندے روانگے اے موت بھی آئے گی ساڑا ایمان ہوئی ہے ابو بکر آج بھی جنت اندر ستا ہے کل قیامت تب دن ہوئے گا سب تو پہلا جنہوں جنت دے دروازے آوازہ دینگے انہاں دا نام ابو بکر صدیق ہوئے گا کہو انشاءاللہ۔ اللہ پاک حضرت ابو بکر صدیق دی زندگی سانو اپنان دی توفیق عطا فرمائے، انہاں دے نقش قدم تے چلن دی اللہ توفیق عطا فرمائے۔ ابو بکر دی زندگی نمونہ ساڑے واسطے رب نے بنا دیتی ہے۔ اللہ کی دعا ہے صحیح معنی دے اندر ابو بکر دی عظمت شان سمجھ کے انہاں نال پیار کرم دی اللہ توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ۔